عید بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی سبحان اللہ ساریاں تعریفاں اس خالق و مالک دے واسطے جو سارے جہانہ دا پالن والے درود و سلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عالی مرتبت سادات کرام نعت خانہ نشیر لسان قرہ حضرات اور قبلہ نقیب محفل خصوص بالخصوص صاحبزادہ والا شان مسند صدارت تے جلوہ گر پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید احمد شاہ صاحب بخاری دامت برکاتہم عالیہ اور دوستان زیبکار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاڈا ذوق، تہاڈی محبت، تہاڈا پیار ویکھ کے اور رات دے اس ٹائم قسم بخدا لوگ سو جاندے نے اور لوگوں کو خبر بھی نہیں ہوتی کسی شے دی، لیکن الحمدللہ اساں اگر بیٹھے ہیں یا یاد خدا وچ بیٹھے ہیں یا یاد مصطفیٰ وچ بیٹھے ہیں یا اہل بیت اطہار دی محبت لے کے سبحان اللہ کرام دی محبت لے کے بیٹھے ہیں اور تہاڈی محبت ویکھ کے پیار ویکھ کے تساں کل دے بیٹھے ہو ایم تو ایم ہو گیا اپاں کل دے بیٹھے ہوئے ہیں ذکر کردے پئے ہیں ذکر سوندے پئے ہیں اور یہ ساریاں محبتاں ویکھ کے میرا دل یہ کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو مجھے پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ سبحان اللہ انبیاء دے غلاموں ذکر اہل بیت کرنا ہے تے ذکر اہل بیت سننا ہے۔ میرے مرشد کریم صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت سیدی و مرشدی پیر سید میر طیب علی شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ آستانہ علی حضرت کرما والا شریف حضور آپ فرماتے ہیں انہوں نے بیلیوں سارا سال حضور دا میلاد کریا کرو لیکن محرم تے سفر دے اندر اہل بیت اطہار دا ذکر کریا کرو۔ سبحان اللہ تو ہے سفر المظفر شریف دا مہینہ ہے تو امام الانبیاء دے غلاموں اساں ذکر کنہ دا کرنا سیدان دا۔ سبحان اللہ بیٹھے بھی سارے سید نے عرس بھی سیدان دا تے گل بھی کرنی ہے سیدان دی کیونکہ گل ساری ہے ہی سیدان دی۔ تو امام الانبیاء دے غلاموں توجہ کرو، مختصر ٹائم دے اندر انشاءاللہ العزیز بالکل ہی مختصر حاضری پیش کراں گا۔ رب تعالیٰ دا قرآن نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، فرمایا سونیاں فرما دے وہ آپ دے غلاماں نو آپ دے کول بہن والیاں نو مشرق و مغرب جنوب و شمال وچ رہن والیاں نو کی فرمایا لا أسألكم عليه أجرًا، ایدے تے کوئی بھی سوال نہیں کردا، کوئی اجر نہیں منگدا، دین سکھایا ہے، اسلام دسے ہے، ہر شے دا تانوں دسیا، جنت وچ جان والے راہ دسے، جہنم تو بچن والیاں راہاں دسیاں، فرمایا کچھ نہیں منگدا، اگر کچھ منگنا فرمایا الا المودۃ فی القربى، فرمایا میرے قریبیاں نال پیار کریا جے، میری اہل بیت نال پیار کریا جے، میری آل نال پیار کریا جے۔ سونا جے تہاڈی آل نال پیار کراں گے، تہاڈی اہل بیت نال محبت اور مودت والا رشتہ قائم کر لواں گے، سونیا لبے گا کی؟ حضور نے یوحا والے ہوٹھ کھولے، فرمایا من مات علی حب آل محمد مات مؤمنا، فرمایا جیڑا ساڈی آل دی مودت اور محبت لے کے اس دنیا تو ٹر جاوے گا، فرمایا میں محمد کہہ رہا ہوں وہ بے ایمان نہیں بھرے گا، پکا مومن دنیا تو دنیا تو جاوے گا۔ من مات علی حب آل محمد مات مؤمنا، من مات علی حب آل محمد مات شہیدا، من مات علی حب آل محمد مات مغفورا۔ ہے کوئی مائی دا نال جڑا اٹھ کے کہے میں بخشیا بخشوایا تر جاواں گا، میں مومن دنیا تو تر جاواں گا، لیکن جڑا بندہ اہل بیت نال پیار کردا ہے، محبت کردا ہے، مودت کردا ہے،
میں اے مجمع وچ بیٹھ کے اے جلسے وچ بیٹھ کے عاشقان اہل بیت عاشقان رسول وچ بیٹھ کے ہاتھ کھڑا کر کے میں کہنا بھی اہل بیت نال پیار کرنے والا پکا مومن تر جاوے سبحان اللہ کیونکہ ساڈا عقیدہ تے ایمان ہے کولے محمد کولے خدا فرمان نہ بدلا جائے گا بدلے کا زمانہ لاکھ مگے قرآن نہ بدلا توجہ کرنا آؤ بغداد دے شہر وچ لے جاواں پہلوان نام ہے جنید حضرات بڑا بڑا پہلوان ہے اور پہلوانی دے اندر ایڈا سانی کوئی نہیں بادشاہ آپ دی کرسی دے نال کرسی لا کے تے حضرات جنید تو بٹھاندا ہوندا سی حضرات دی وقار ذرا توجہ کرو ایک وقت ایسا آیا کہ جنید دا ڈنکا پوری دنیا دے بجدا ہے جنید دے مقابلے وچ کوئی آندا نہیں ہے حضرات مختصر کردا جاواں بادشاہ کیا کھاڑا لگ جاوے کشتی ہو جاوے حضرات وزیر کہن لگے بادشاہ سلامت جنید بڑا ترکڑا پہلوان ہے جنید دے مقابلے دے میں آج تک کوئی پہلوان نہیں آیا کیا جناب ڈنکا بجایا جاوے اعلان کیتے جان اے کوئی جنید نال مقابلہ کرنے والا جنید نال کشتی کرنے والا حضرات ذرا توجہ کرنا اعلان ہونا شروع ہو گئے علاقے دے جناب قربہ جوار دے اندر دور دور تک اعلان کیتے گئے جنید پہلوان بادشاہی دا پہلوان ہے کوئی جڑا بادشاہ دے پہلوان نہ لا کے کشتی کر لوے حضرات ذرا توجہ کرنا ایک ضعیف العمر بندہ ہے ظاہراً کمزور ہے پھٹیا پرانا لباس پایا ہے طاقت جسم دے اندر کوئی نہیں ہے بازو کھڑا کر کے کہندا لوگو میں جنید نال کشتی کراں گا میں جنید نال کشتی کراں گا وزیر تے مشیر تے لوگ بول کے کہن لگے جنید بڑا بڑا پہلوان ہے تو ظاہراً دیکھن دے اندر کمزور ہے تو جنید دا سامنا نہیں کر سکدا حضرات ذرا توجہ کرنا اے بندہ بول کے کہن لگے میں جانا تے جنید جانے تے کشتی جانے حضرات توجہ کرنا دن فکس کر لیا گیا ٹائم فکس کر لیا گیا ہے اور کھاڑا لگ گیا لوگ جمع ہو گئے نے المختصر جناب بادشاہ دی کرسی بھی لگ گئی ہے نال جنید تو بٹھایا گیا ہے انہیں نو جناب ٹائم لگ گیا جیڑا ٹائم رکھیا سی ٹائم لگ گیا ہے حضرات لوگاں گلاں کرنیاں شروع کر دیتیاں جنید بڑا بڑا پہلوان ہے سانو پہلے ہی پتا سی جنید دے مقابلے وچ کوئی بھی نہیں آوے گا کوئی بادشاہ نو پاگل بنا گیا ہے وزیراں نو بڑے عقل مند تے سمجھدار وزیر نے کوئی وزیراں نو بے وقوف بنا گیا ہے تھوڑی دیر تو بعد غبار اڑدی نظر آئی ہے ویکھ دے کی نے ایک ضعیف العمر بندہ ہے بڑا اوکھڑا ہو کے چلدا آندا ہے حضرات توجہ کرنا جدوں میدان وچ آیا ہے اعلان ہو گیا ہے او پہلوان آ گیا ہے جڑا جنید نال کشتی کرے گا سبحان اللہ سبحان اللہ سمجھ نہیں آویں تھوڑا اگے چلو انشاءاللہ سمجھ آوے کہ تسی تڑپ کے نہ بولو تے مینوں بھی سید نہ آکھنا حضرات توجہ کرنا ان لوگاں ویکھیا کمزور بندہ ہے پیر نڑکھڑاندے پئے نے اے چل نہیں سکدا جنید نال کشتی کیویں کرے گا حضرات ذرا توجہ کرنا ہن جدوں اے بندہ میدان وچ آیا ہے جنید ہی میدان وچ آ گیا ہے اے بیلی قریب آیا ہے کن وچ ایک گل کیتی ہے حضرات ذرا توجہ کرنا جنید دی اکھاں وچوں آنسو جاری نے حضرات توجہ کرنا جنید دے کن وچ آ کے اس بندے آکھیا کیے اے جنید میں پہلوان
پہلوان نہیں میں کشتی کدے نہیں کیتی میں لڑن والا بھی نہیں مینوں پتہ تو بڑا بڑا پہلوان ہے تیرے نام دا ڈنکا بجدے مینوں پتہ تیرے سامنے میں کچھ نہیں لیکن جنید حالات نے تنگ کیتے میں آلے نبی اولاد علی نبی اولاد علی میں زہرا پاک دے گلشن دا ٹٹیا ہویا پھولا مرجایا ہویا پھولا جنید بڑیاں بڑیاں کشتیاں کیتیاں نے بڑے بڑے انعام و اکرام تینوں ملے نے اے جنید میں جدو پیچھے نظر مارنا مینوں میریاں بچیاں دے پھٹے لباس نظر آندے نے بڑے دن لگ گئے سید زادیاں نے کھاتا کچھ نہیں ہے پیتا کچھ نہیں ہے جنید اج میرے تو کشتی ہار جا میں کشتی جت جاواں گا مینوں کچھ انعام ملے گا نبی دیاں نمازیاں کچھ کھا لین گیاں نبی دے نمازے کچھ کھا لین گے پانی پین گے روٹی کھان گے جنید تینوں دعاواں دین گے جنید اج میرے کولوں ہر جا اگے بادشاہ انعام دیندے نے جدوں میرے کولوں ہر جاوے گا نبیاں دے بادشاہ کولوں تینوں میں انعام نبیاں دے بادشاہ کولوں انعام لے کے دیا گا حضرات جنید دیاں اکھاں وچوں آنسو جاری نے ان غلامی سادات کرن دا موقع جنید نوں مل گیا ہے حضرات توجہ کرنا ہتھاں وچ ہاتھ پائے نے جدوں ہتھاں وچ ہاتھ پائے نے لوگاں نے ویکھیا لوگ کہن لگے جنید ایک جھٹکا مارنا ہے اس بندے نے موت جناب لقمہ اجر بن جانا ہے اس بندے نے موت دے منہ وچ اپنے آپ نوں دھکیل چھڈیا ہے حضرات ایک دا کھیڈیا ہے غبار اٹھی ہے لوگوں نے شور کرنا شروع کر دیتا ہے اج جنید جتیا ہے دوسرا بندہ تے ماری جاوے گا حضرات غبار اڑدی پئی ہے دھوڑ اڑدی پئی ہے کسے نوں پتہ نہیں چلدا پیا ہون کی والا ہے جدوں غبار چھٹی ہے ویکھ دے کی نے جنید تھلے وے کمزور بندہ سینے دے اوتے سوار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری عظمت اہل بیت حضرات رات توجہ کرنا اور جنید تھلے پہ آئے وہ دے سینے دے ہوتے کمزور بندہ سوارے اور جنید بغدادی جدو جناب تھلے گرے نے اینا نام رکھن والا پہلوان وہ دا نام ظاہران خاک بچ مل گیا بادشاہ کہن لگا ایڈا بڑا پہلوان ہے ایڈا بڑا پہلوان ہو گئے تو کی میں ہر سکنے حضرات رات توجہ کرنا میں کہنا جنید یا جیا کیا آئے گا بادشاہ ساری زندگی تیری غلامی کیتی ہے آج موقع ملیا ہے میں نبی دی یال دا نوکر تے غلام کیا ہے گا کہ سیدہ دی نوکری سیدہ دی نوکری زندگی سوار دے سیا زہرا دے بابا باجو پل تو کوئی نہ لگے توجہ کرنا جنید بغدادی کہن لگے بادشاہ مینوں پتہ جس میرے نال وعدہ کیتا ہے کوڑا ہو نہیں سکدا حضرات توجہ کرنا لوگاں نے اور سید زادے نوں آپ دے کندھیاں تے اٹھا لیا جنید نوں اٹھان والا کوئی نہیں جنوں بادشاہ آپ دی کرسی دے نال کرسی لا کے بٹھاندا سی جننے تے بادشاہ مان کردا سی فخر کردا سی اج جنید نوں اٹھان والا کوئی نہیں ہے جنید جناب میدان دے اندر پیا ہویا ہے اپنے آپ چل کے اٹھ کے گیا ہے کمرے بچ گیا ہے ظاہراً شرمندگی بھی ہوئی ہے پریشانی تے ندامت بھی ہوئی ہے لیکن اکھاں بند ہوئیاں زہری اکھاں بند ہو گئیاں نے دل دیاں اکھاں کھل گئیاں نے
हसनैन दे नाना दी जियारत हो गई, नाना दी जियारत हो गई है। मैं दुआ करना मौला जिन्ने भी बैठे ने तेरे नबी दी अहले बैत दे गुलाम बैठे ने, जाके सो जावन, जहरी अखा बंद हो जान, दिल दिया अखा खुल जान, ज़हरा दे बाबे दा दीदार हो जान, करीम दी जियारत हो जावे। रात तवज्जो करना, हुजूर तशरीफ लेके आ गए। हुजूर ने फरमाया ऐ जुनैद क़यामत वाला दिन वेखिया जावेगा, मेरे निवासे वादा कीता है जा जुनैद लोग इबादत कर करके वली बनते ने, लोग बड़ियां रियाजतां कर करके वली बनते ने, लोगों नूं सजदे करने पैंदे ने, चिल्ले कटने पैंदे ने, नफलो नवाफल पढ़ने पैंदे ने, सारी सारी रात रुकू सुजूद ते क़याम दे अंदर गुजारनी पैंदी है। ऐ जुनैद तू मेरी आल दी गुलामी कीती है, जाए सा तैनू वलियां दा सरदार बना छड़िया। सुभान अल्लाह। जुनैद पाक उठे ने, दरवाजा खोल के देखिया, पूरे बगदाद शहर दे वली हाथ बढ़ के खड़े ने। हज़रात जुनैद कह लगा तुसा किवें आए हो, तुहानू किस गल्ले आए? ओ वली बोल के कह लगे जुनैद जेड़ा तेनू दीदार करवा गया है और सानू भी हुक्म फरमा, जुनैद साड़ी आल दी गुलामी कीती है, जाओ ओदी गुलामी में चले जाओ। तो जुनैद पूरी कायनात नूं दसिया कि अज़मत आले नबी भूल न जाना, आले बैत दी शान आला हज़रत फाज़िल बरेलवी रहमतुल्लाह तआला अलैह आप तलबा नूं जनाब पढ़ाते पे ने, सबक पढ़ा रहे ने, कदे खड़े हो जाते ने, कदे बैठ जाते ने, कदे खड़े हो जाते ने, कदे बैठ जाते ने। शागिर्द अर्ज कीती हुजूर अज तक एवें दा अंदाज नहीं वेखिया, कदे बह जाते हो, कदे खड़े हो जाते हो। हज़रात तवज्जो करना, मेरे आला हज़रत अज़ीमुल मर्तबत इमाम इश्क व मोहब्बत बोले थे, आप फरमान लगे और बेलियो मदरसे दे दरवाजे दे अगे बच्चे खेलते फिरते ने, उन्होंने अंदर एक सैयद ज़ादा है, सैयद ज़ादा है, कदे अंदर आंदा है, कदे बाहर जाता है। जो अंदर आंदा है मैं खड़ा हो जाना, जो सैयद ज़ादे बाहर तशरीफ लैके चले जाते ने मैं उदो बैठ जाना। ते मेरे आला हज़रत भी पूरी कायनात नूं आखे अज़मत आले अल्लाह तुहानू सलामत रखे। हत्थां नूं बुलंद करो, अहले बैत दी गुलामी दे विच आपदे हत्थां नूं उठा के मैं दुआ करना मौला ए हत्थ कदे भी किसी दुनियादार कमीने दे मोहताज ना होण, अहले बैत दा सदका इन्हां दे दामन सदा परे रहण की अज़मत आले भूल न जाना लोगो देखना गैर की बातों में नया अल्लाह तवज्जो करना कि जब फरिश्ता अजल सुनी तेरा तारुफ पूछे ते फिर कहना की है, नहीं कहना मैं चौधरी ते नंबरदार ते मियां साहब सा, मैं फलां वडेरे दा मशीर ते वजीर सा, या मैं सदर पाकिस्तान ते वजीर आज़म नाना। कहना की है मैं गदाए दरे ज़हरा, जेड़ा दरे ज़हरा दा नौकर है उच्ची आवाज नाल कहो मैं गदाए। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मैं गदाए दरे ज़हरा, मैं गदाए दरे ज़हरा हूँ, बताना लोगो अज़मत आले। रात मेरे आला हज़रत फाज़िल बरेलवी रहमतुल्लाह तआला अलैह रब ने बड़ी शान दी, बड़ा मुकाम दिता है। तुसां गल सुनी होनी है कि आप नो पालकी में चला जाया जाता सी। एक दिन पालकी उठाने वाले मजदूर आए ने, जो आप पालकी दे विच बैन लगे ने ते आप बोल के कहन लगे मैनू सैयदां दी खुशबू आ रही है। सुभान अल्लाह, सुभान अल्लाह।
آ رہی ہے سبحان اللہ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ کہنے لگے میں نے سید زادے کی خوشبو آ رہی ہے سبحان اللہ رسول کی خوشبو آ رہی ہے سبحان اللہ خون حیدر کی خوشبو آ رہی ہے سبحان اللہ سبحان اللہ وچ کوئی ایسی وہ کہنے لگا اور اسی تے مجبور آ ساڈے وچ کوئی سید کوئی نہیں امام الانبیاء دے غلاموں حالات تو تنگ سن صدقہ کھا نہیں سکدے ساڈے تے صدقہ حرام ہے ویسے تے مانگ کسے تو ویسے نہیں سکدے سن تے مزدوری آپ کہنے لگے او سید زادے کہنے لگے حضور ایتھے کوئی بھی سید زادہ کوئی نہیں سارے مزدور نے آپ پھر بھی بیٹھ کے لیکن پھر اگے جا کے آپ کہنے لگے یار پاک ایتھے کوئی سید زادہ ضرور موجود ہے رات توجہ کرنا سید زادے دی اکھاں وچوں آنسو آ گئے کہنے لگے حضور واقعی میں خون رسول ہاں سبحان اللہ جگر گوشہ ہے بطول ہاں میں سادات نال تعلق رکھنے والا اہل بیت دے وچوں میں حالات نے مجبور کیتا ہے یا اللہ حضرت پھر یہ نہیں آکھیا کہ چلو کوئی نہیں کہنے لگے نہیں حضور ایویں تے نہ ہونا زالہ ہونا ایدا تسا بہو پالکی وچ تے میں احمد رضا پالکی چک کے لے جاواں گا کل مصطفیٰ نے پوچھ لیا کہ احمد رضا چنگا تینوں دین دا امام بنایا چنگا تینوں کیا کہ دین دا کام کر تو میری آل دا ادب ہی بھول گیا تے میں اوتے کی جواب دیواں گا کہنے لگے حضور تساں وچ بو ہن احمد رضا خود پالکی چک کے جاوے گا رات امام اہل سنت آپ پالکی اٹھا کے جا رہے تے نالے اے یاد جانے نے کہ عظمت آل ہر بندہ جڑا قرآن کہتا ہے کہ انسان نطفہ یا رام تو بنے ہیں لیکن اللہ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ جدو آئی نا نبی تے نبی دے گھر آ جاندی گل پھر یہ نہیں آکھیا کچھ نہیں آکھیا پھر قلم چکیا تے نالے کہن لگے سونیا لوگ تے تانوں نور نہیں مندے نور لوگ تہاڈی نورانیت دا انکار کردے نے لیکن احمد رضا دا عشق اے کہندا احمد رضا دی محبت اے کہندی ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ تو ہے این نور تیرا سب گراں نور کا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے کیا بات سبحان اللہ